ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي زدني علما وربي زدني فهما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی چینا جو سر لینے آئے محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی چھینا جو سار لینے آئے یوں بندہ نوازی کے جوہر دکھائے خود کھا کے جو اور جواہر لٹائے خوشی اپنی غیروں کے غم میں بلا دی دیا درد جس نے اسے بھی دعا دی حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید واللہ المستعان علی ما تصفون انہ علیم بذات الصدور اے او ذات جنہیں توانوں تے منوں پیدا فرمایا درود و سلام امام کائنات امام اعظم مرشد آدم تواڈے اور میرے دل دی بہار آمینہ دلال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحب و دوستو اللہ پاک دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے اس پر فتن دور اندر اللہ پاک نے سانو ساریانو اپنے گھر اندر آؤن دی توفیق عطا فرمائی ہے اللہ ساڈا سب دا اونا بیٹھنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول و منظور فرمائے حضرات حضرت آدم علیہ السلام تو لے کے
جتنے بھی نبی دنیا تے آئے نے نا کسے نبی دا ایک کتاب دے اندر اللہ پاک نے ساری زندگی نو بھی بیان نہیں فرمایا۔ مثال حضرت آدم دی زندگی ایک کتاب اندر محفوظ نہیں، ایک کچھ روایات بنی اسرائیل دیا ملدیاں نے کہ حضرت آدم دی اولاد اتنی سی جنت دے اندروں نکالے گئے، اور حضرت نوح نبی دی ساری زندگی دے لمحات کسے ایک کتاب اندر نہیں مل دے، کچھ حصے بیان کیتے گئے نے۔ جس طرح نبی دنیا تے آئے انہاں تے کتاباں آئیاں، نبی چلے گئے، کتاباں والا سسٹم ختم ہو گیا انہاں دے نال ہی۔ حضرات اسی طرح نبی علیہ السلام اس دنیا تے تشریف لے آئے، اللہ پاک نے انہاں دی ساری زندگی دے لمحیاں نو قرآن اندر بیان فرمایا ہے۔ نبی علیہ السلام دے حتیٰ کہ صحابہ کرام نے نا نبی پاک دے داڑھی دے اندر جتنے بھی سفید وال سن انہاں دا بھی ذکر فرمایا ہے۔ اور میرے پیغمبر علیہ السلام نا نبی پاک علیہ السلام جدو سوندے سن کروٹ کدھر کر کے سوندے سن او دا بھی ذکر موجود ہے۔ اور نبی پاک علیہ السلام نبی علیہ السلام دے کول حضرت جبریل ہوندے نا تے قرآن دیاں ایتاں سکھان دے، نبی پاک علیہ السلام پڑھ دے تے صحابہ کرام نا جڑی نبی پاک دی زبان دی حرکت ہے نا انہوں بھی دیکھیا کر دے تے نبی علیہ السلام دی زبان دی حرکت دا بھی انہوں پتہ ہے، او دا ذکر بھی صحابہ نے بیان کیتا ہے۔ اور میرے پیغمبر علیہ السلام دی زندگی نو اللہ پاک نے کیوں محفوظ بنایا؟ جس طرح ایک کاغذ دا عام ٹکرا او دی کوئی قدر و قیمت نہیں، قائد اعظم دی تصویر لگی ہو بے او دی بڑی قدر و قیمت ہے، اسی طرح نبی پاک دی اللہ پاک نے ساری زندگی نو محفوظ کر کے ساڑھے واسطے نمونہ بنا دیتی ہے۔ فرمایا پوری زندگی اندر کسے معاملے دے اندر تو انہوں پریشانی آئے تے نبی علیہ السلام دی زندگی نو پڑھنا کام توڑا ہوئے گا، توڑے کام سارے آسان ہو جانگے۔ میرے پیغمبر علیہ السلام نو آقا علیہ السلام دی ساری زندگی نو اللہ پاک نے محفوظ فرمایا ہے۔ اور میرے پیغمبر علیہ السلام قرآن پاک اندر اللہ پاک نے نبی علیہ السلام دی زندگی نو حسوہ حسنہ کیا ہے۔ فرمایا تو اڈے واسطے بہترین نمونہ نبی علیہ السلام دی زندگی، اگر آقا دی زندگی دا مطالعہ کیتا جائے ساڑھے لیل و نہار بہتر ہو جانگے، ساڑھا گزر سفر اور نکاح شادیاں آسان ہو جانگیاں، سنو زندگی گزارم دے دستورام دا پتہ لگ جائے گا، انصاف ساڑھے اندر آئے گا، عدل ساڑھے اندر آئے گا، سیرت ساڑھی بہتر ہو جائے گی، کردار ساڑھا بہتر ہو جائے گا۔ اساں جس پیغمبر دا کلمہ پڑھے ہے آدم علیہ السلام تو لے کے جتنے نبی آئے نے سارے آلہ نے، آخر تے میرے پیغمبر آئے نے، اللہ نے سارے نبیاں چو افضل اور آلہ میرے پیغمبر دی ذات نو بنایا ہے۔ آخر تے آکے یتیمی دے اندر اللہ پاک نے سر دے اوپر ختم نبوت دا تاج پہنایا ہے۔ اگر وہ چاہے قطرہ قطرہ سمندر کر دے، اگر وہ چاہے یتیموں کو پیغمبر کر دے، کسی کو تاج سلطانی کسی کو در بدر کر دے، میرے مولا تو جب چاہے کسی کو کدھر سے کدھر کر دے۔ اے میرے بادشاہ دا نظام قرآن اللہ دا اس باب دا ذکر کر رہا ہے، سنیاں دے نبی علیہ السلام دی زندگی چوں آج میں چند نبی پاک دی زندگی دے پہلو بیان کرنا چاہنا۔ قرآن پاک اندر اللہ پاک نے جنہاں دا ذکر فرمایا ہے، عزیزان من میرے مسلمان میرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا
नाम आ जावे मुहब्बत नाल दुरूद पढ़िया कर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जिंदगी दा जिक्र अल्लाह पाक ने फरमाया लक़द काना लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना। फरमाया असां अपने प्यारे महबूब दी जिंदगी नो सारी दुनिया वास्ते उसवाए हसना बनाया। फरमाया जिंदगी गुजारनी है और जिमें रसूलुल्लाह ने गुजारी है। हजरात अगर इस मेरी मजलिस दे अंदर कोई जज आया ते सुने और सीरत मेरे नबी दी अपना ले, कोई वकील आया, कोई डॉक्टर आया, कोई आम बंदा आया और जदों मेरे नबी दी सीरत पढ़ेगा तेनों फैसले करन दा भी पता लग जाएगा, तेनों बोलन दा भी पता लग जाएगा, तेरा किरदार भी बेहतर हो जाएगा, तेरी चाल भी बेहतर हो जाएगी। और सुनिया दे लोगों और सारी दुनिया दे बड़े बड़े ओहदेगार एक पासे ने, अल्लाह पाक ने मेरे नबी नो सब नालों हाकम बनाया, सब नालों अफजल बनाया है। और सुनिया दे मोहब्बत ना मोहब्बत की गल सुनिया जे अल्लाह मदनी नो हाकम बना छोड़े आए, अल्लाह मदनी नो हाकम बना छोड़े आए और नाले नबियां दा खादम बना छोड़े आए। अल्लाह मदनी नो हाकम बना छोड़े आए, नाले नबियां दा खादम बना छोड़े आए। अल्लाह मदनी नो हाकिम बना छोड़े आए। खोल रब दा कुरान तादा हो जाए ईमान, खोल रब दा कुरान ताजा हो जाए ईमान। मन मदनी नो जज जे तो है मुसलमान, एवें होरा नु सरते चरा छोड़े आए। अल्लाह मदनी नो हाकिम बना छोड़े आए, अल्लाह मदनी नो हाकिम बना छोड़े। मेरे पैगंबर हाकिम बन के आए ने, हकीम बन के आए ने, जिन्हां दा नाम है मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। नबी अलैहि सलाम सब तो नबी पाक दी आला जात है और मेरे पैगंबर अलैहि सलातो व सलाम इनकलाबी बन के आए ने, इंतकामी बन के नहीं आई। ये मेरे नबी दी सीरत दा पहला पहलू सुनिया जे मोहब्बत नाल अजीजा ने मन आ मेरे मुसलमान मीरा रब दे नबी जग दे नबी मेरे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम इनकलाब जिंदगी दे अंदर हजरात सुनिया जे मेरे पैगंबर दी जात कैसी जात है। आका अलैहि सलाम इनकलाबी बन के आए ने, इंतकामी बन के नहीं आए। इहदा मतलब की है हजरात सुनिया जे बड़ी मोहब्बत नाल हर बंदा अज मुकाबले बाजी दे अंदर लगा होया, हत्ता के मसाजद दे अंदर भी मुकाबले बाजी है। आंदा मैं मस्जिद जड़ी बन गई है, मैं इख्तलाफ होया, आंदा मैं इहदे नालों बेहतर मस्जिद बनावांगा। आ मेरे अबीरा सुनिया दे दराए मदरसियां दे अंदर इंतकाम है, साडे घरां दे अंदर हर बंदे दे दिल अंदर गुस्सा है। हजरात कोई मदरसे दे अंदर झगड़ा होया, हजरत कारी साहब अपने शगिरदा नो लैके बरगला के सैड ते मस्जिद मदरसा बना के बैठ गए। इंतकाम दे अंदर हजरात जिंदगी इंज दी नहीं गुजारनी। सुनिया दे बड़ी मोहब्बत नाल अल्लाह फरमांदे ने असा अपने महबूब दी जिंदगी सारी उम्मत दे मुसलमाना वास्ते नमूना बनाइए। और लोगों सुनिया दे बड़ी मोहब्बत नाल अज ना
کوئی رشتہ نہ دے بیٹی دا انتقام دل دے اندر بیٹھ جاندا میں بدلہ لواں گا ضرور اج کوئی بھی مسئلہ بن جاوے ہر بندے دا انتقامی ذہن بن جاندا اے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نا انتقام نو پسند نہیں سن کر دے میرے آقا علیہ السلام انقلاب نو پسند کر دے سن اور لوگوں سنیا دے درا ایک غزوہ احد دا موقع وے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ میرے نبی دے چچا لگ دے نے حضرات توجہ کرنا انہاں نو نا غزوہ احد دے اندر شہید کر دیتا گیا اور جدو شہید ہوئے نے ایک خبراں پھیل گئیاں حضرت امیر حمزہ نو شہید کر دیتا گیا ایک پہاڑی دے پچھو انہاں دی لاش میت ملی اور جس میت دا مسلا کر دیتا گیا اور مسلا کنوں کیا جانا جسم دے ادا کٹ دیتے گئے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دے اور جدو لے آیا گیا وینا تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نا اکھیاں دے اندر آنسواں دیاں جڑیاں لگ گئیاں نے فرماندے نے میرے باپ تو بعد اگر میرے سر تے کسے شفقت دا ہاتھ رکھیا سی اے امیر حمزہ وے اور جڑا اسلام جدوں قبول کیتا نا اور جدوں اسلام دے سارے بیری سن اس ویلے امیر حمزہ نے بڑیاں وفاواں کیتیاں نے اس ویلے امیر حمزہ نے ایدی وجہ تو اسلام دے اندر طاقت آئی آقا علیہ السلام آنسو بہارے نے اور میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے انام دی پھوپھی میرے نبی دی صفیہ میرے ابیرہ امیر حمزہ دی بہنے اور میدان دے اندر آئیاں آقا فرمان دینے انہوں نہد امیر حمزہ دا اے لاشا نہ دکھایا رے بہن دا دل بڑائی اللہ پاک نے نرم بنایا وے اے بہن کڑیے تے میرے پیغمبر علیہ السلام نے منع فرما دیتا وے ایک میرے نبی دا جانی سار بولیا آندہ سونیا پریشان نہ ہویا رے اینا ساڑھے لو میرے حضرت امیر حمزہ نو شہید کیتا وے اسی دے بدلے دے اندر انام دے 70 ماران گے انام دے 70 لوگاں نو ماران گے اللہ پاک نو ایک گل پسند نہ آئی قرآن آیا فرمایا وَإِنْ عَاقَبْتُمْ فَعَاقِبُوا بِمِثْلِ مَا عُوقِبْتُمْ بِهِ وَلَئِنْ صَبَرْتُمْ لَهُوَ خَيْرٌ لِلصَّابِرِينَ فرمایا میرے سونیا انہاں نو کہہ دے ایک دے بدلے ایک ماری دے 70 نہیں ماری دے ایک جان دے بدلے ایک جان نو مارنا چاہی داوے آج کوئی قتل ہو جاوے او دے باپ نو میں مار دیتا جام داوے او دے گھر والے انتے بھی ظلم کیتے جام دینے او دے بچیانوں میں ٹھرڈ کیتا جام داوے اے نانا میرے آقا علیہ السلام فرمان دینے القتل بالقتل ایک قتل دے بدلے ایک قتل کیتا جاوے ایک دن ایسا آیا میرے پاک پیغمبر بیٹھے ہوئے نے ایک آن والا آیا چہرہ اپنا چھپایا ہویا وے آقا فرماتے نے آن والیا تو کونے اندر سونیا منو کلمہ میں پڑھاؤ تے میں معافی بھی منگنا چاہنا ماں فرمایا آن والیا تیرا ظلم کیے جرم کیے آکھیا سونیا پہلے کلمہ پڑھاؤ نا میرے نبی نے کلمہ پڑھایا آقا فرماندے نے گل دسنا اندر سونیا میں تواڈے چاچے امیر حمزہ نو شہید کرنا والا میں میرے آقا علیہ السلام دیاں اکھاں برس گئیاں آقا فرماندے نے مینوں دسنا اے میرے چاچے نو کیویں شہید کیتا سیا اے کیویں ماریا سیا انہیں سارا حال دسیا بیشی ادا نام ہے آقا علیہ السلام فرماندے نے جا میں تینوں معاف کر دیتا وے لیکن آج تو بعد میرے سامنے نہ آمیں اے
انقلابی زندگی ایسی زندگی ہوندی دے ہر ویلے انتقام دے اندر لگا ہویا میں ہر ویلے زین اندر ایک ہی خیال ہے میں ایدے کولو انتقام کی میں لاواں میں ایدے کولو بدلہ کی میں لاواں اور میرے آقا علیہ السلام بدلہ لین نہیں دے آئے میرے نبی نے تے اپنی ساری زندگی دے اندر سارے نال محبت دا اظہار کیتا وے ہر ایک نال محبت دے داوے محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بچھی نام جو سار لینے آئے اسے وجہ تو میرے پیغمبر علیہ السلام دا غلام ابو بکر آیا اسے وجہ تو عمر آیا اسے وجہ تو عثمان و علی آئے نے اسے وجہ تو بلال حبشی حبشے جو چل کے میرے پیغمبر دے غلام بن گئے نے او دی وجہ کی میرے نبی علیہ السلام انتقام نہیں لیندے میرے نبی دی زندگی انقلابی زندگی ہے اور میرے پاک پیغمبر علیہ السلام نا او لوگو جدو خیبر فتح ہویا تے میرے آقا علیہ السلام دے کول ایک عورت آکے آندی سونیا اسی تواڈی دعوت کرنا چاہنے اے دعوت سنے آندے کئی بندے کہیں دینے اے فلاں کافر دے کولو کھانا جائے دے عیسائیاں کولو کھانا جائے دے اے جڑے غیر مسلم کھانا جائے دے اور میرے آقا علیہ السلام فرمان دینے اے یہودی عورت آقا فرمان دینے میں ضرور آواں گا تیرے گھر دے اندر آواں گا اور لوگوں کھانا جائے دے تواڈا زین تبلیغ والا ہوئے میں انہوں جا کے نصیحتاں کرانگا آقا علیہ السلام آئے نے تے میرے نبی نے کھانا شروع کر دیتا وے اور میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک برکی کھا دیئے صحابہ کھانا شروع کیتا ہے آسمانہ تو جبریل آ جاندے نے آکے آمدے نے سونے آؤ کملی والیا ہون کھانا نہ کھایا جے ایدے اندر زہر موجود ایک صحابی دی کھانا کھام دی وجہ تو موت واقع ہوئی ہے آقا علیہ السلام فرمان دینے فرمایا بی بی اللہ دا حکم ہے میری ذات دا مسئلہ ہوندہ تے میں چھوڑ دیندہ میرے آقا علیہ السلام فرمان دینے بی بی جڑا تو اے ظلم کیتا وے تینوں ایک جام دے بدلے جان دینی پوے گی اللہ دا حکم ہے اے سارا خاندار نہیں ماری دا ایک دے بدلے ایک نو ہی ماری دا وے اور میرے آقا علیہ السلام فرمان دینے فرمایا جڑا بندہ اپنے ذہن نو صاف رکھ داوے ہر مسلمان بھائی واسطے رشتہ دار آج کئی بندے آمدے نے حضرت جی اسی اپنے رشتہ دار آمدے نال اچھا سلوک کرنے ہاں لیکن بدلے اندر ازمیشاں اسی اچھا سوچنے ہاں اچھا برتنے ہاں اچھے اخلاق نال گل کرنے ہاں ہر بھال دے اندر اسی اپنے رشتہ دار آمدہ خیال بھی رکھنے ہاں بدلے دے اندر پریشانیاں بدلے دے اندر عزیزتاں بدلے دے اندر دکھ مل دینے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولنا ایک اون والا آیا حضرت عبداللہ بن مسعود سب آکھو رضی اللہ تعالی عنہ آئے نے آکے آمدے نے سونے میں اپنے رشتہ دار آمدے نال اچھا سلوک کرنا بدلے دے اندر عزیتاں پریشانیاں حسد بغض لبداوے میرے پاک پیغمبر علیہ السلام نو کہنا آمدہ سونے اے ظلم کر دینے میں اینا تے نیکیاں کرنا آقا فرمان دینے گال سننا عبداللہ اے ظلم کر دینے تیرے رشتہ دار لیکن تو بدلے دے اندر اینا تے نیکی کرنی ہے فرمایا اللہ دے نبی جی نیکی آکھیا ایک دن آئے گا اے جڑا ظلم اے رک جائے گا برائی چھپ جام دیئے نیکی نو اللہ عزت عطا کر دینے اے ظاہر ہون والی نیکی کرنے والے نو اللہ عزت عطا فرما دینے اے برائی
रुक जाती है अच्छाई नहीं जे रुक दी। सुनिया दे मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा फरमान अज साडे माशरे दे अंदर अक्सर किया जाता है स्टेटस ला के ना व्हाट्सएप ते स्टेटस ला के और टिकटॉक ते ऐसियां वीडियो बनाई जांदियां ने जिन्हां दे अंदर बदमाशी वाले गाने ला के अपने रिश्तेदारां नूं शरीकेबाजी समझिया जाता है। गाने ला के ते ज़ाहिर करवाया जाता है एक वक्त आएगा मैं इंतकाम लवांगा, एक वक्त आएगा मैं फलां करांगा। स्टेटस ला ला के रिश्तेदारां नूं दिखाया जाता है मेरा फलां भी रिश्तेदार मेरे मुखालफ है, फलां भी रिश्तेदार मेरे मुखालफ है। हजरात हर वेले इंतकाम किसी रिश्तेदार ने गड्डी लई है मैं बड़ी गाड़ी लवांगा, किसी बंगला बनाया ओदे तो बड़ा बनाम दी सोचदा है। और नहीं मेरे भाइयों नबी दी जिंदगी दे अंदर मेरे पैगंबर दा दिल भी नरम है, इंतकाम भी कोई नहीं। मेरे पैगंबर दी जिंदगी नो नमूना बनाना काम तेरा होएगा। अल्लाह हसद तो भी बचाएगा, रिश्तेदारां दे शर तो भी बचाएगा, अल्लाह आजमाइशां तो भी बचाएगा। हर वेले दिल दे अंदर तंदूर चल रहा है मैं इन्हें मैनू रिश्ता नहीं दिता, मैं इहदी बेटी ते जादू करवावांगा, इहदा किधरे भी होन नहीं देवांगा, कोई आएगा मैं ओनू वरगलावांगा। हर वेले इंतकाम इंतकाम सोचन वाले आ जेल आबाद इस वजह तो, कचहरियां आबाद इस वजह तो। हर बंदा इंतकामी बैठा है, हर बंदे दे ज़हन अंदर बदले दी अग है। मेरी जदों दार थले आएगा इनू मैं चिथ देवांगा, इनू मैं माफ नहीं करना, इनू मैं छड़ना कोई नहीं। एदी औलाद चंगी नहीं लगदी, एदे मां बाप दे कोलों बदला लवांगा। आज खामद उठ के अपनी बीवी दे मां बाप नू गालां कढ़दा, इन्हां ने खाना नहीं सही दिता, इन्हां फलाम नहीं कीता। और इनका काम अपने दिल दे अंदर रखन वाले आ नबी पाक नाल मोहब्बत दे दावे कि हुर्मत रसूल पर जान भी कुर्बान है। मेरे नबी दी सीरत नू नहीं अपनाया, मेरे नबी दी जिंदगी नू नहीं अपनाया। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम रात लेट देने और जड़े जुल्म कर देने मेरे नबी उन्हां नू मुआफ फरमा के कर देने। इंतकामी नहीं बनना, इनकलाबी बन। अगर तू किसी कोलो इंतकाम लेना रब दी रजा वास्ते उन्हों माफ कर दे, वो बंदा तेरे वाल मुड़ के आएगा, वो कहेगा यार मैं जुल्म करदा रहा ते तू मोहब्बत दी अखीर कर दी है। मोहब्बत के यूं जिसने दरिया बहाए दिल उनका भी छीना जो सर लेने आए। यूं बंदा नवाजी के जोहर दिखाए खुद खा के जोहर जवाहिर लुटाए। खुशी अपनी गैरों के गम में लगा दी, दिया दर्द उसको भी दुआ दी। मेरे नबी दी जिंदगी दा ए असूल है। मेरे आका अलैहिस्सलाम मोहब्बत वंडन आए ने और इसे वास्ते हर दुनिया दे खिते खिते ते मेरे पैगंबर दे हुजूर दे दीवाने बैठे ने। मेरे नबी ते जाना देखिया नहीं, मेरे नबी दी सूरत ते सीरत पढ़ के आज भी लोग मेरे पैगंबर नाल मोहब्बत दा इजहार करदे ने, आज भी लोग मेरे नबी नाल प्यार करदे ने। ऐ सुनिया दे मोहब्बत नाल जेड़े आ बैठे न्यो ला बैठे सारे जग नो पुल पुला बैठे। जेड़े आ बैठे अबू बकर आए ने रब ने सिद्दीक बनाया, उमर आए ने फरूक आजम बनाया, उस्मान आए ने अल्लाह पाक ने शर्मो हयाम दा पैकर बनाया। अली आया है अल्लाह ने फाते खैबर बनाया ते हबशे तो चलदा बिलाल आया अल्लाह ने मुअज्जिन मुस्तफा बना दिता है। और लोगो ऐ मेरे नबी दी चाल सुनिया दे दरा जेड़े आ बैठे न्यो ला बैठे सारे जग नो पुल पुला बैठे। नौ वालायत हबश छड़ के कुली सोने दे पुवे ते पा बैठे। ओ ना होर की लेना दुनिया तो जेड़े लब हबीबे खुदा बैठे सल्लल्लाहु अलैहि वसल्लम।
میرے پیغمبر دے کول جیڑا آ جاندا ہے نبی پاک دی سیرت نو ویکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا ہے۔ اور میرے پیغمبر علیہ السلام دے بارے اللہ پاک نے دوسرا پہلو بیان فرمایا ہے۔ نبی علیہ السلام دے بارے کتنے دن ہو گئے آج؟ کافی تقریباً کوئی دن ایسا نہیں، دو پروگرام رات نو 3 پروگرام۔ طبیعت اجازت نہیں دے رہی، بڑی محبت نال سنیا جی۔ دوسرا پہلو فرمایا سونیا سا تہاڈی زبان نو بھی نرم بنایا ہے۔ رفیق اللہ دی ذات ہے، رفیق دا معنی ہے کہ نرم، تے فرمایا اللہ سونا فرماندے ہیں اللہ دے نبی جی اسی خود بھی نرم اساں تہاڈی زبان دے اندر بھی نرمی رکھ دیتی ہے۔ میرے پیغمبر علیہ السلام دے بارے قرآن سنیا دے دارا عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا دارا فرمایا فبما رحمت من اللہ لنت لهم لو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر فاذا عزمت فتوکل علی اللہ ان اللہ یحب المتوکلین۔ فرمایا اللہ دے نبی دی اسی بھی نرما، اسی نرمی نو پسند کرنے اسا نرمی تہاڈی زبان دے اوپر رکھ دیتی ہے۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام نا ایک جنگ دا موقع تے میرے نبی دے صحابہ نے ایک چودھری نو گرفتار کر لیا وے، انہوں لیا کے مسجد نبوی دے سین دے نال بن دیتا وے۔ اور لوگوں ایک کونے جدا نام اسامہ بن اسال میرے ابیرہ کلمہ نہیں پڑھیا تے انہوں بنیا گیا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آئے نے فرمایا اے مسجد دے اندروں قادیاں آواز آ رہی نے، صحابہ کہیں دینے کملی والے آؤ سونیا ایک چودھری نو گرفتار کر لیا وے۔ فرمایا سمامہ ادا نام آقا علیہ السلام آئے نے سامنے آکے آمدے نے سمامہ تیرا کی حال ہے؟ اگو پتہ کی آمدے سب نالو برا منو شہر مدینہ لگ دے نعوذ باللہ۔ اگلی گل فرماندے آمدے کہیں دا کیے سنے آمدے آقا علیہ السلام دے سامنے بیٹھے آمدے پہلے مدینہ صحیح نہیں لگ دا، اور دوجی گل اے وے منو تیرا چیرہ نعوذ باللہ صحیح نہیں لگ دا، استغفر اللہ معاذ اللہ۔ میرے آقا علیہ السلام نے گل سنی ہے، اے طاقتہ بھی موجود نے تے میرے آقا گل سن کے ایدی مسکرا پہندے نے، میرے آقا ہس پہندے نے بات سونیا میں ہزارہ مسکراہٹا تیری جتی تو قربان کر دے ماں کیسی زندگی ہے، اے کیسا میرے پیغمبر علیہ السلام دے حسوہ حسانہ۔ میرے آقا علیہ السلام نو کہندہ آمدہ منو سب نالو بریاں دو چیزاں لگ دیاں نے، ایک شہر مدینہ ہے تے دو جام دیڑا تیرا نعوذ باللہ چیرہ وے۔ میرے ابیرہ سنیا دیدارا نہ امیرام دی گالے نہ گریبام دی گالے مدینے نو جانا نصیبام دی گالے۔ میرے آقا علیہ السلام دے چہرے دیاں قسم آسمانہ تے رب پیا اٹھانا فرمایا سونیا تنو اسام والزہا واللیلی اذا سجادا، اے سونا چہرہ عطا فرمایا تو سا گرم نہیں ہونا، اسام تو انو نرم بنایا نرم بنایا۔ اے کوئی بندہ آ جاوے تے انو پیار دے نال ڈیل کریا کر، انو گسے نال بولنا میرے نبی نو پسند نہیں دے۔ میرے آقا علیہ السلام فرمان دینے
سماما ٹھیک ہے تے صحابہ کہندے نے کئی دناں تو انہیں کھانا نہیں کھادا اسی انہوں کھانا کھلانے آقا فرماندے نے ایدہ کھانا میری بیوی عائشہ بنائے گی رضی اللہ تعالی عنہ ایدہ کھانا میرے گھر دے اندروں آئے گا اے کھانا آیا بے محبت میرے نبی دی اے دل دے اندر گسا رکھن والے ہر ویلے انتقام دی اگ دے اندر جلن والے اے کردار ہووے تے آمینہ دلال جیسا سیرت ہووے تے میرے مصطفیٰ جیسی رضی اللہ تعالی عنہ سنیاں دے محبت نال آقا علیہ السلام تیسرا دن آیا میرے آقا آئے نے تے آکے سماما نو پھر پوچھیا سماما تیرا کی حال ہے تے بابا جی نقشہ کھج کے سنیاں دے دارا فرمان دینے اے تیسرے دن سرور بیندے کول نے تیسرے دن سرور بیندے کول نے سماما تیرے کیویں کوڑے جے بولنے اکھاں تے چک کیوں کیتے انفولنے اے شہر مدینہ جتھے رحمت غفار دی چوک مدینے والے احمد سردار دی تے میرے آقا علیہ السلام فرمان دینے سماما میرے کولوں کا دیاں امیداں رکھنا ہے آمدہ سونیا اگر تسی بدمار دیو گے تے پیچھے بدلا لین والے بھی تے بڑے نے پیچھے سائیں زندہ نے پیچھے سائیں زندہ ہومن تے کوئی ظلم کرم تو میں ڈر دارے میرے آقا علیہ السلام فرمان دینے تینوں بڑی نفرت نہ میرے چہرے تو تینوں بڑی نفرت نہ مدینے میرے شہر تو بڑے بڑے آئے میرے نال دشمنیاں رکھن والے لیکن میں تے محبت دا درس دیتا ہے میں تے سارے نال پیار کردہ رہا کوئی بلا وجہ میری زبان تو کدی تنگ نہیں ہویا کوئی بلا وجہ میں کسے نے کولو کسے تے ظلم زیادتیاں نہیں کی تیاں تینوں میرے چہرے تو نفرت فرمایا صحابہ انہوں کھولو تے جا ٹھر جا اپنے اللہ کے وال میں تے تیرے نال محبت دی گل میں تے تیرے نال نرم مزاجوں کے گلاں کر رہا ماں میرا قصور ایک ہی ہے میں کئی نہ ساری کائنات دا مشکل کشا اللہ ہے حاجت روا اللہ عزتاں بیریاں بنان والا اولاداں دین والا ساری دنیا دا نظام چلان والا اللہ میری ذات تو کسے نو تکلیف ہوئی ہے تھے منو داس سو ماما تو ایڈے کوڑے لفظ بول دا رہے ہیں میرے بارے اے میرے شہر مدینے دے بارے جتھے آکے لوگ آمدہ دلی نہیں لگ دا جتھے آکے لوگ اپنے سارے غم پول جام دے جنہ مدینہ وکھے ہے مکہ وکھے ہے اونا نو پوچھیا کر مدینہ چھڑنو دل نہیں جے کر دا اوہ آج بھی اونا گلیاں دے اندروں مصطفیٰ دے چلم دیاں خوشبو ماں آن دیا دے آج بھی مدینہ جدو جالی روزے دے کول بندہ کھڑا ہو جاندہ ہے ساری دنیا دا خیال مک جاندہ ہے تے میرے پیغمبر دے روزے نو بیک کے سکون مل جاندہ ہے اللہ جنہیں بیٹھے نے سے سالی لے جا اللہ مکہ تے مدینے دیاں حاضریاں نصیب فرما دے لوگوں اے سامنے کھڑا ہے سماما دل دے اندر ڈول گیا مصطفیٰ دیاں گلاں سن کے آکھیا سماما تو چودری ہے نا اپنے علاقے دا بڑا بڑا سردار ہے جا میں تینوں کچھ بھی نہیں کہنا تو بڑا کچھ آکھیا میں محمد دے دل تے تیریاں گلاں باج دیاں رہیاں نے تو میرے شہر دے بارے گلاں کیتیاں تو میرے چہرے دے بارے گلاں کیتیاں نے جیڑا چہرہ آسماناں تے اٹھ جاوے میرا رب قبلہ بدل کے رکھ دے امدائے جیڑا چہرہ روندہ ہویا اٹھ جاوے رب قرآن بنا دیندہ ہے آکھیا جا سماما میں تینوں چھڑیا جا ٹھور جا اپنے اللہ کے وال ٹھور جا تینوں اسی برے لگنے ہم جا ٹھور جا تے سماما نے گلاں سنیاں اوتھے ڈول پیا تے رو پیا نکل گیا باہر ایک کنوائیں اوتھے کھڑا ہو جاندہ ہے اوتھے کھلو کے ہون پیا روندہ تے پتہ کیا آمدہ
سنیا دے بڑی محبت نال اوتھے کھلو کے ہون سوچا درام دا دشمن تے کوئی نہیں انج کرم کمام دا میں کر داریا سختی پر او نرمی فرمام دا اے خلق گواہی دیندا احمد سچیار دی چوک مدینے والے احمد سردار دی اوتھے کھڑا تے سوچ دا پیا دشمن تے دشمنانو جان نہیں دیندے ایک ایسا نبی ہے اے دے بارے پہلے بھی انہیں سماما نے پڑھیا اے جڑا نبی ہے نا اے دیاں رامان دے اندر کنڈے بچھان والیاں نے بچھائے نے انہیں انہوں بد دعا نہیں دیتی اے دے اندر طائف اندر اے دے اندر بڑا اے دیتے ظلم ہویا انہوں میں بد دعا نہیں دیتی اے دی بیٹی زینب دے پیٹ اندر کھنجر مارے گئے نے اے کیسا رحیم نبی بد دعا نہیں دیتی اپنی بیٹی نو دفن کر لیا بیٹی نو دفن کر کے بھی بدلے دی آگ زین دے اندر نہیں رکھی تے سماما جلدی نال آ جاندہ آندہ میرے آقا فرمان دینے سماما انج سماما میرے مصطفیٰ دے چیرے پل بیا بیندہ آکھیا گیا نہیں سماما آندہ جان جو گا چھڑے آئی نہیں دے ان میرے جان دی سکت نہیں رہے میں سکتیاں کر داریاں تو آڈے نال تسی نرمیاں کر دے رہے ہو میں بڑا بڑا بول دارے ہیں تسی اپنے گھر دے اندروں میں نو کھانا کھلام دے رہے ہو کلمہ پڑھا لو میں ساری زندگی تو آڈا مرید بن جاواں گا تے مکہ مدینے دے اندر غریبان دے اندر میں اناج تقسیم کرنا ماں ان میں جا کے اپنے علاقے دے اندر اعلان کرانگا اگر کوئی خلاق دا مالک تے مصطفیٰ اگر کوئی نرمی دے اندر سپنا لو اولے اوہ آمین آمدہ در یتیم محمد اوہ جدہ اخلاق بھی بہتر ہے اوہ جدہ نرم طبیعت بھی بہتر ہے اوہ جدہ چلنا تے اٹھنا بیٹھنا کھانا تے پینا بھی بہتر ہے اوہ جدہ ابو بکر عمر بھی بہتر ہے جدہ عثمان و علی بھی بہتر ہے اوہ جدہ بلال تے سلمان بھی بہتر ہے جدہ حسن تے حسین بھی بہتر ہے آخر تے میں گل کرنی ہے سبحان اللہ کے آجے اور جدہ حسن بھی بہتر ہے جدہ حسین بھی بہتر ہے اور جدہ شہر مکہ بھی بہتر ہے جدہ شہر مدینہ بھی بہتر ہے میں جا کے اعلان کرانگا آج تو بعد گلہ اناج آج تو بعد کسے نو ملے گا تے محمد دے قدمہ دے اندروں ملے گا صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام دی اور جدوں انہیں کردار وکھیا سیرت وکھیے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا ہے میرے آقا علیہ السلام دا دیوانہ تے پروانہ بن گیا جیڑا بھی آندہ میرے نبی علیہ السلام دا دشمن بن کے آندہ کلمہ پڑھ کے دائرہ اسلام دے اندر داخل ہو کے ٹر جاندہ ہے اور محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی چھینا جو سار لینے آئے یوں بندہ نوازی کے جوہر دکھائے خود کھا کے جو اور جواہر لٹائے زندگی اپنی غیروں کے غم میں لگا دی دیا درد جس نے اسے بھی دعا دی اور لوگوں اخلاق ہوئے تے انجدہ اپنی طبیعتاں دے اندر نرمی پیدا کر لے ساڑیاں زبانہ اور سخت زبان دی وجہ تو باپ پتر تو تانگے اور اولاد اپنے ماں باپ تو تانگ ہے رشتہ دار ساڑے تو نفرتاں کر دے جا رہے نے اور دوست احباب ساڑیاں زبانہ دی گرمی دی وجہ تو ساڑے تو دور ہوندے جا رہے نے اور بڑے بڑے ساڑے قریب محبت کرنے والے اے ساڑی زبان جڑی ہے اے دی گرمیش دی وجہ تو ساڑے تو نفرت کر لگ جاندے نے نبی پاک دا کلمہ پڑھے آئی نبی پاک تے لوگانو قریب کر دینے تو زبان دے ایسے وار کرنا تو زبان دے ایسے رشتہ دارم تے تیر چلانا اے رشتہ دار جیڑا اے تے انہیں
جوگا ہی نہیں، اے دی بیٹی صحیح نہیں، اے دا جڑا پیسہ ہے او حرام دا حلال کوئی نہیں، انج دے تو تیر چلانا ہے، سارے تیرے تو متنفر ہوئے پھر دینے، سارے تیرے مرم دیاں دعاواں کر دینے۔ اے نبی پاک دا کلمہ پڑھن والے آ، انج دا اخلاق پیش کر، لوگ تیرے نال نفرت کرن والے تیرے قریب آ جاون، تیرے نال غصہ رکھن والے تیرے قریب آ جاون۔ اے تیرے تو جڑے دور نے، تیرے رویاں دی وجہ تو، تیری زبان دی وجہ تو، تیری بد اخلاقی دی وجہ تو، تیرے پیڑے گرب دی وجہ تو لوگ تیرے تو دور ہوندے جا رہے نے۔ میرے پیغمبر دی زبان ایسی ہے، اے دشمن بن کے آن والے میرے نبی دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ اور زماد حکیم زمادستی آیا تے آ کے سارے صحابہ دے اندر کہندا اے نعوذ باللہ کتے وے محمد، اے جڑا پاگل میں او دا علاج کرنا آیا، نعوذ باللہ استغفر اللہ۔ تے صحابہ کہندے نے اے حکیمہ جڑا تینوں ساریاں چوں سونا نظر آ رہا ہوئے گا او دا نام محمد صلی اللہ علیہ وسلم۔ انج میرے نبی دے سامنے بیٹھ گیا، ہمدہ میں سنیا تو مجنون ہے، تو نعوذ باللہ دیوانہ ہے، تیرا دماغ نعوذ باللہ ٹھیک نہیں۔ میرے آقا نو کہندہ میں علاج کرنا آیا، میرے آقا فرماندے نے کہ امسا میری نبض چیک کرو۔ انج نبی علیہ السلام دا ہاتھ پڑیا، میرے پیغمبر نے آکھیا الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ ونشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ۔ میرے نبی نے اپنی آنکھیاں کھولیاں، ما زاغ البصر وما طغى دی آنکھیاں کھولیاں، اور بڑا حکیم گلاں کرنے والا آنسو پیا بہاندہ ہے۔ فرمایا اندہ سونے ایک دفعہ پڑھو، میرے نبی نے پھر پڑھیا، اور جدو لفظ آیا شہد ان محمد، انہیں نالی کلمہ پڑھ کے دائرہ اسلام اندر داخل ہو گیا، اپنا کردار اپنی سیرت مصطفیٰ جیسی بنا لے۔ زندگی اندر لوگ تیرے نال محبت کرنگے، مر جانا ہے جدو مر جائیں گا پیچھے لوگ کہنگے دا اخلاق بڑا اچھا سی، اے زبان دا بڑا اچھا بندہ سی، جدو پیچھے گواہیاں دینگے لوگ گناہگار بھی ہوئیں گا، اللہ معاف کر کے تیری قبر نو چمکا دے گا، اللہ تینوں معاف کر کے تیری قبر اندر تینوں سکون پیدا کر دے گا۔ رشتہ داریاں توڑ کے نہ جانا، بد اخلاقی دی وجہ تو کئی رشتہ داراں دے اندر ہر ایک بندہ ایک رشتہ دار اندر موجود ہوندہ ہے جدی زبان بڑی گندی ہم دیئے۔ اللہ کے دعا ہے اللہ سانو صحیح اپنا اخلاق کرم دی اور زبان تے نرمی رکھن دی، اللہ توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔